من يا من فسلا قرآن دا من يا من فسلا قرآن دا سن شفا تا ذرا تو میرے پیشوا دیاں لئیاں سب نے خرید مرضیاں خدا دیاں لئیاں سب نے خرید مرضیاں خدا دیاں کرکے سودا خدا دے نال اپنی جان دا کرکے سودا خدا دے نال اپنی جان دا من یا نہ من فیصلہ اے قرآن دا پیدا ہونا ایتھے کڈی وڈی گل اسے ول اسے ول رب ہوندا علی جلے ول نبی علی تو تے علی نبی تو ہی جدا نہیں نبی علی تو تے علی نبی تو بھی جدا نہیں نسیری آخ دے خدا مگر علی خدا نہیں نسیری آخ دے خدا مگر علی خدا نہیں علی علی یہ بس علی نبی خدا اے جاندا علی علی یہ بس علی نبی خدا اے جاندا من یا نہ من فیصلہ اے قرآن دا فیصلہ قرآن دا